شاید شاید دی ناظم دے کچھ مصرے قسم پیش تیری سکھ سرمایہ سینے دا تیرا غم ہے رازا پلکیں دا تیرا خیال خزانہ خوابیں دا اور تیری تاک تندیر ہے تاریں دی تیری جوت جگیر جگاریں دی اور تیرا ذکر ضرورت زندگی دی تیرا فکر ہے فقر فقیریں دا اے سلسلہ ہے زنجیریں دا اور تیری ظلم زنزیر زمانے دی تیرے ابرو چھت اسمانے دی تیری چٹی کھیر جبین اتے ہے نور اسور دے ویلے دا اور تیرے پلکاں پرچم دھلتی دے تیرے نین نماشاں تیرے دی تیرے نین وطن بے وطنے دا رخسار تیرے پھل سرمی دے تیرے لب ہن محمل لیلا دے اور تیرا چہرہ چانن چاندنی دا اور تیرے آہیں شاخاں توبا جاں تیرے ہتھ حویلیاں خوشبو دیاں تیرے انگلی تارا جادو دیاں اور تیرے پیر بکار پرستش دی تیرے پیر پچاس پیشانی دا اور تیرے پیر دے ہر ایک پیرے ہوں میں جنم جنم دا خون دیتے تیرے نال تا خون دے رشتے ہیں دے رشتے کیویں ٹوٹ سکدے نا.